الحمد للہ والصلاۃ علی نبیہ وعلی آلہ واصحابہ المتأدبین بآدابہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم۔ مل کر درود سلام پڑھیے، صلوات و سلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ و اصحابکہ یا حبیب اللہ۔ الصلوات و سلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلی آلکہ و اصحابکہ یا نور اللہ۔ حمد و ثنا اور نبی مکرم شفیع معظم نور مجسم صلی اللہ علیہ وسلم کی پیاری بارگاہ کے اندر درود و سلام کا ہدیہ پیش کرنے کے بعد دعا ہے کہ حق تعالیٰ حق بولنے کی توفیق عطا فرمائے، سن کے یاد رکھ کے اللہ تعالیٰ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ ساتھ محترم، اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ فرمایا اے محبوب فرما دیجئے کہ اگر تم اللہ سے محبت کرنا چاہتے ہو تو میری اتباع کرو، اللہ تم سے محبت کرے گا۔ کیونکہ نبی پاک اللہ تعالیٰ کے محبوب ہیں۔ تہاڈا محبوب تہاڈی پسند دا، کسی عالم دا محبوب اودی پسند دا، پیر دا محبوب پیر دی پسند دا، صحابی دا محبوب صحابی دی پسند دا، حضرت علی پاک دے محبوب اونا دی پسند دے، حضرت عثمان غنی پاک دے محبوب اونا دی پسند دے، حضرت عمر فاروق پاک دے محبوب اونا دی پسند دے، حضرت صدیق پاک دے محبوب اونا دی پسند دے، میرے نبی پاک دے محبوب اونا دی پسند دے، تے رب دے محبوب رب دی پسند دے، تے رب دی پسند ہی سارے جگ دی پسند ہے۔ اللہ تعالیٰ تارے سے کر کے طرف دانا نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ تیز سے کر کے دایا سے کہنے آپ کے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء تیرے حسینوں میں ہنسی ایسے محبوب خدا ٹھہرے۔ تہاڈا محبوب تہاڈی پسند دا ضرور ہے، پر تساں بنایا نہیں، تساں پیدا نہیں کیتا کسی عالم دا محبوب اودی پسند دا ضرور ہے، پر اونے بنایا نہیں، اونے پیدا نہیں کیتا کسی پیر دا محبوب پیر دی پسند دا ضرور ہے، پر اونے بنایا نہیں، اونے پیدا نہیں کیتا حضرت علی پاک دے محبوب اونا دی پسند دے ضرور ہے، پر اونا بنائے نہیں، اونا پیدا نہیں کیتے حضرت عثمان غنی پاک دے محبوب اونا دی پسند دے ضرور ہے، پر اونا بنائے نہیں، اونا پیدا نہیں کیتے حضرت عمر فاروق پاک دے محبوب اونا دی پسند دے ضرور ہے، پر اونا بنائے نہیں، اونا پیدا نہیں کیتے صدیق اکبر پاک دے محبوب اونا دی پسند دے ضرور ہے، پر اونا بنائے نہیں، اونا پیدا نہیں کیتے تے قسم رب کا بادی ہے تے رب دے محبوب رب دی پسند دے بھی ضرور ہے، رب نے بنائے بھی آپ نے تے پیدا بھی آپ ہی فرمائے نے۔ تیرے سے کر کے تو شاید نے بڑی پیاری ترجمانی کی ہے، تے کی عرض کرتا ہے کہ یا رسول اللہ آپ
दोनों जहां में नजर आया ही नहीं। मिलकर पढ़िए कि आप सा दोनों जहां में नजर आया ही नहीं, क्योंकि अल्लाह ने कोई और बनाया ही नहीं। रब लोकार अल्लाह ताला ने मेरे आका को किवेदा बनाया है, किवेदा पैदा फरमाया है। जिन्होंने आंखों दे चेहरे मुबारक दी गल्लां में रब फरमाता है वद्दुहा। ते जे मेरे आका दी मुबारक सिफात दी गल्लां जावे ते रब फरमाता है वल्लैलि इज़ा सजा। ते जे मेरे नबी पाक दे सीने दी गल्लां जावे ते रब फरमा रहा है वल्लैलि इज़ा सजा। ते जे मेरे आका दे मुबारक अखां दी गल्लां जावे ते रब फरमाता है यदुल्लाहि फौका ऐदिहिम। जे मेरे आका दे ते मुबारक दी गल्लां जावे ते रब फरमा रहा है वज़ैतून। मेरे आका दी हर हर अदा का जिक्र अल्लाह ताला ने कुरान मजीद फुरकान हमीद के अंदर इरशाद फरमाया है। फिर से क्यों ना कहिए कि मुख चांद बनर शाशानी है, मुख चांद बनर शाशानी है, मत चमक दिला नूरानी है, मत चमक दिला नूरानी है। काली जुल्फत हक मस्तानी है, मक़बूल अखी है नमत करिया। इस सूरत को मैं जाना जाना फके जाने जहाना का, जिस शान तो शाना सब घड़ी